اوہی اے نا گجر جیہنے کل الارم کرایا سی؟ جیل کٹڑی تے مکھن گجر تے ختم اے۔ ایہدے جثے چ تے خوف ای نہیں۔ جاننا ایں بیڑی تینوں کیوں لائی اے؟ میں پچھنا اے، بیڑی تینوں کیوں لائی اے؟ بدمعاشی دی ٹور سکھان لئی۔ کنی کو عمر اے تیری بدمعاشی دی؟ دو قتلاں دی کرتی لے کے آیا واں۔ ایہدا مطلب اے توں ہلے بال ایں۔ بال کھیڑے پے گیا تے جیل دا ٹل کھڑکا کے اوہنوں منانا پوے گا۔ اوئے مکھنا، جیل وچ ہنگامے کرنے چھڈ دے۔ تے فیر ملازماں نوں سمجھا کے رکھ جیلر، اکھ میلن گے تے کھوری پاواں گا۔ گستاخ بولن گے تے گال کڈھاں گا۔ نہیں منن گے تے ہتھ چکاں گا۔ تیرا میرا پہلا تعارف اے گجرا، ایسے لئی میں تیری گستاخی دا نوٹس نہیں لیا، نہیں تے میں تینوں دس دیندا کہ جیلر جیل دا بادشاہ ہوندا اے۔ اور بادشاہ تے صرف رب ای جیلر۔ جیلاں بزدلی نال نہیں، بہادری نال کٹیاں جاندیاں نیں۔ نہیں تے ایہو جیہے کتے بلے ساڈے ورگے بدمعاشاں دا ناں خراب کردے نیں۔ بہادر لگے، میں اوہنوں کہہ کے اج ای تیری بیڑی کھلوا دیاں گا۔ توں وی چنگا لگا ایں۔ رب راکھا۔ رب راکھا۔